الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سیدنا و سید المرسلین وعلی آلہ الطیبین الطاہرین وآلہ وصحبہ وازواجہ واولادہ واہل بیتہ واولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شان حبيبي ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بابا سے بلند درود شریف پڑھ لیجیے۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحابک یا رحمۃ للعالمین۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک بارگاہ سید الانبیاء محبوب کبریا شب اسرا کے دولہ فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت و الفت و ارادت و محبت و پیار پیش کرنے تو بعد اللہ رب العزت دا لاکھ لاکھ پر شکر کے مالک کائنات نے ایک دفعہ پھر پاک گھر دے اندر مل بیٹھ کے نماز جمعہ ادا کرنے دی نیت بنانے دی توفیق عطا فرمائی۔ پروردگار عالم پاک گڑیاں دا صدقہ تمامی احباب دی گھریلو دینی دنیاوی ہر طرح دی مشکلات نو دور فرمائے۔ حضور علیہ الصلاۃ والسلام دے پیارے پیارے غلاموں مالک کائنات دی لا ریب لا عیب مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے اندروں سورۃ جمعۃ المبارک دے اندروں میں ایک آیہ کریمہ تلاوت کی تھی کہ اللہ رب العالمین نے کس انداز سے کلام فرمایا۔ فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ اللہ رب العالمین نے اس آیہ کریمہ دے اندر بڑے خوبصورت انداز سے کلام فرمایا کہ جس وقت تسی نماز جمعہ ادا کر لو نا، ہجے تے اسی کرنے دا ارادہ بنا کے بیٹھے ہیں، فرمایا جس وقت تسی نماز جمعہ ادا کر لو فانتشروا پھر بکھر جاؤ پھیل جاؤ فی الارض زمین کے اوپر، تے کی کرنا ہے وابتغوا من فضل اللہ واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون۔ پھر تو نا اس کا فضل تلاش کر، تے فضل کس طرح تلاش کرنا آیا کہ نماز سے فضل تلاش نہیں کیتا، نماز کے اندر اسی دعا نہیں کیتی کہ مالک اپنا فضل فرما۔ اس مقام تے آ کے نا شارحین حدیث نے کافی سارے اپنے اپنے اقوال رقم کیتے، تے جڑی بات میں کرنا چاہ رہی ہوں ذرا دل دے کنا دے نال سننا کہ مفسرین فرماتے ہیں کہ اے جڑا ایتھے فضل تلاش کرنا نا رب کائنات دا، اے عام فضل نہیں، اس فضل تو مراد رزق ہے کہ یعنی کام چھوڑ کے آیا سی جا کے دوبارہ کام چ لگ جا، دکان بند کر کے آیا سی نا تے جا کے دکان چ لگ جا۔ میں بارہا مرتبہ دسنا کہ یار جمعہ بڑی اہمیت حامل ہے، تیری دکانداری جتنی مرضی چلتی ہوئے لیکن بہانہ اگلے پاسے تیرا چلنا نہیں۔ جمعہ بڑا ضروری ہے، بڑا لازم ہے
کہ رسول پاک علیہ السلام نے نا ایک مقام تے اعلان فرمایا کہ اگر کوئی شخص ارادتاً ایک نماز ترک کرے جان بوجھ کے، میرے حضور فرماتے ہیں کہ اس نے نماز کو اہمیت نہیں دیتی، وہ شخص کافر ہو جائے گا، کافر ہو جائے گا۔ میرے حضور دے غلاموں بات کو سمجھنا کہ نماز ایک کے اگر اس نماز کو کوئی شخص ترک کرے جان بوجھ کی اہمیت نہ دے تو کافر ہو جائے گا۔ ہاں ایک شخص جانتا ہے کہ نماز چھوڑا گا گناہگار ہو جاواں گا، ارادہ تن نہیں، لا شعوری دے عالم چے نہ چاہتے ہویا چھوڑ گیا، وہ نہیں کافر ہوئے گا۔ جڑا جان بوجھ کے چھوڑے وہ کافر ہو جائے گا۔ میرے حضور دے غلاموں تے جڑا جمعہ چھوڑے اس دے بارے چ کی خیال ہے؟ سوچنے والی ہے جمعہ فرض عین نہیں۔ میرے حضور دے غلاموں ایک جمعہ ادا کرو گے دوسرا جمعہ ادا کرنے تک درمیان دے اندر جتنے بھی گناہ ہو جان اللہ رب العزت اپنے فضل دے نال معاف فرما دیتا ہے۔ شرط ہے کہ پہلا جمعہ بھی قبول ہوئے تے تیرا دوسرا بھی قبول ہوئے، تے قبول تے تاں ہوئے گا نہیں نیت اچھی لے کے آواں گے، ارادہ ٹھیک بنا کے آواں گے۔ جے جمعہ پڑھتے آئے دوڑ لگا کے آئے تے دوڑ لگا کے چلا گے، ناراض نہ ہونا۔ حالات ویسے ایسے طرح ہی ہو گئے نا کہ میرا نا ذرا اندر بیٹھ اگے پیچھے آنا جانا اٹھنا بیٹھنا لگا رہندا ہے، تو میں طرح طرح دے لوگاں نوں ملنا، میں بڑا حیران بھی ہو جانا، تے بڑے بڑے اچھے تے ملنسار لوگ بھی ملتے، تے بڑے بڑے عجیب رنگ بھی دنیا دے دیکھنے نوں ملتے۔ میں کل نا پچھلے ٹائم ایک مقام تے گیا تے گفتگو تو بعد نہ بات شروع ہو گئی، ایک صاحب بات سنان لگ پے کہ اے فلاں شخص نے نا اپنی سگی ماں نوں اس طرح کر کے اٹھایا کندھیاں تو تے بیوی نے پیراں تو پکڑیا تے زور نال پلر نال ماریا تے ریڑھ دی ہڈی ٹوٹ گئی تے بیچاری دی درست نہیں ہو سکی۔ میں کہ یار وہ ماں سی، انہاں دے نزدیک وہ ماں سی، آیا کہ انہاں نے اس نوں ماں دا درجہ دیتا۔ اگر صاحب و ساڑی نسل صرف جمعے دا واز سننا شروع کر دینا اے والی جمعے دی تقریر آدھا دین ویسے ہی سمجھ سے آ جاندہ، علماء اگر سنانا شروع کر دیں، ساڑے علماء سنا نہیں رہے جس طرح سنانا چاہیے سی انج سنا نہیں رہے، ساڑی نسل نو انج آ نہیں رہی جنج آنا چاہیے سی۔ کسی یہودی نے تحقیق کی تھی نا کہ جس دن مسلمان جمعے دی تعداد دے مطابق فجر دی تعداد کر گئے نا تے اس دن مسلمان ساری دنیا دے حکمرانی شروع کر دیں گے، لیکن یہ تعداد کدوں ہوئے گی؟ میری فجر گرمیاں چ تاں رہ جاندی ہے کہ رات چھوٹی ہو جاندی ہے، تے سردیاں چ تاں رہ جاندی ہے کہ افزائی چ نیکی بڑا چڑھیا ہوندہ ہے۔ تے صاحب کس طرح دا تیرا دین دے نال پیار ہے، تو کس طرح دا مسلمان ہے یار؟ مزاج دیکھ دیکھ کے کلمہ پڑھنا ہے، مزاج دیکھ دیکھ کے نماز پڑھنا ہے، تو حالات دیکھ دیکھ کے نماز پڑھنا نہ صاحب، دین ایک اپنا معیار رکھتا ہے۔ تو آئیں گا دین پھر بھی بڑی شان دا ہمیں، نہیں آئیں گا تے کوئی مسئلہ نہیں، دین نو تیرے آنے یا نہ آنے دے نال فرق نہیں پہ رہا، آ جائیں گا تے تیرا ہی بھلا ہے۔ حضرت پیر باہو علیہ رحمہ فرماندے نا بندہ مومن خیال کر کے دیکھ رب بے نیاز ہے، انہوں تیرے آنے دے نال فرق نہیں پہندا، تو آئیں گا تے تیرا ہی بھلا ہے تے نہیں آویں گا تے انہوں کا دا بھار ہے۔ بڑا پیارا جملہ آپ فرماتے تو نہ آویں تے انہوں کا دا بھار ہے، وہ تے اگے ہی بے نیاز ہے، وہ بے نیاز ہو کہ تینوں پالدا ہے پوستا ہے جوان کردا ہے، ہر طرح دیاں آسائشاں دیندا ہے، آسانیاں دیندا ہے، تیری تڑپ ہے اے سی میرے کمرے چ لگا ہونا چاہیے اور لگوا دیندا ہے، تیری تڑپ ہے کہ باہر دودھ دے اندر میں ننگی سکوٹر تے نہیں گھوم سکتا، اللہ رب العزت تھوڑی ساری محنت تو بعد تینوں 4 ویلر گاڑی عطا کر دیندا ہے، اس کے باوجود تو نرم بستر نو چھوڑ کے رب تعالیٰ دے گھر دے اندر نماز فجر آ کے ادا نہ کرے تے پھر صاحب مزیداری نہیں۔ میں ایک صحابی دا نا تواڈے سامنے زندگی دا معمول رکھاں تے بعد نو اگے نو ٹوراں کہ اللہ دے فضل نو تلاش کرنا ہے۔ فقہا لکھدے اس فضل تو مراد یہ رزق کمانا بھی ہے، اس فضل تو مراد علماء دی زیارت کرنا بھی ہے، اس فضل تو مراد کسی دا روزہ افطار کروانا بھی ہے، اس فضل تو مراد کسی دیندار دی محفل چ جانا بھی ہے، اس ساری اس تو مراد ہے وَابْتَغُوا مِن فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ کہ اللہ دی سرزمین تے منتشر ہو کے اس تے فضل دی تلاش کرو۔ اس فضل تو مراد مفسرین فرماندے نے رزق کے۔ میرے حضور دے غلاموں بات کو سمجھنا، حضرت اخنس بن قیس ایک تابعی بزرگ نے، تابعی اس نو کہندے جڑا حالت ایمان چ صحابی دی زیارت کرے، تے صحابی اس نو کہندے نا جڑا حالت ایمان چ چہرہ ودوہا نو دیکھے،
تے تبا تابی اس نو کہندے جڑا حالت ایمان چ کسے تابی دی زیارت کرے۔ تے میرے حضور دے غلاموں اخنس بن قیس آپ فرماندے نا کہ میں تابی بزرگ سی تے میں نا ذرا بند رہن دے یار، میں نا آپ فرماندے کہ سفر کردہ کردہ نا مسجد اقصی شریف چ پہنچیا تے جدو مسجد اقصی شریف چ پہنچیا ایک بات یاد رکھنا، کچھ احباب فرماندے نا مزارات تے کی کرن جانا ہے، یہ زیارتاں چ کی رکھیا ہے۔ میں کہا صحابہ دی تابعین دی ساریاں دا اپنا ایک مزاج سی، وہ جاندے رہے نا تے صحابہ ایمان دے ماڈل تے تابعی صحابی دے قریب ہے تے تابعی بھی تیرے میرے نال بہتر۔ میرے حضور نے فرمایا کہ میرا دور ہر دور تو بہتر ہے۔ میرے حضور دے غلاموں بات نو سمجھنا کہ اگر تابعی بزرگ جا کے زیارت کر کے آوے تے میں تو لمبی تان کے اتنی لمبی زبان نکال کے تے زبان درازی کریے کہ نہیں جانا چاہیے نا۔ میں کہا حضرت اخنس بن قیس نو پوچھنا کہ مسجد اقصی چ کی لین گیا، تو میرے کو دلیل طلب کرنا نا کہ دسو مزارات تے جانا کتھے لکھیا ہے، تے تو ذرا پڑھ کے دیکھ۔ علامہ آلوسی نے لکھیا کہ اے مسجد اقصی شریف تے قرب و جوار چ نا 70 نبیاں دیاں قبراں نے، 70 نبیاں دیاں قبراں نے۔ وہ جتنے بھی عقیدت مند اہل محبت جاندے نے وہ جا کے انہاں قبراں دی زیارت کر کے کدی ہے قرآن پاک دی اس چیز نو سمجھیا کہ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنوریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اس مقام تے آ کے سمجھو کہ اللہ رب العالمین فرما رہا ہے کہ میں مسجد حرام چ مسجد اقصی تک لے گیا۔ مسجد اقصی وہ مسجد ہے جدے گرد و نواح چ میں اپنی رحمتاں تے برکتاں رکھیاں نے۔ وہ گرد و نواح چ کس طرح رکھیاں؟ علامہ آلوسی فرماندے اتھے نبیاں دیاں قبراں نے، وہ سبب بنتیاں پیاں نہ، باعث برکت ثابت ہو رہی ہیں۔ میرے حضور دے غلاموں حضرت اخنس بن قیس فرماندے نے کہ میں نا مسجد اقصی شریف چ پہنچیا، یہ تابعی بزرگ نے۔ آپ فرماندے میں پہنچیا تو میں نا ایک شخص نو دیکھیا کہ بوڑھا ضعیف العمر وہ بابا ہے تے کھڑا ہو کے نا تے نماز پڑھدا ہے تے کہندے نماز باقی روٹین دی ہے تے جدوں سجدہ کردا نا بڑا بڑا لمبا سجدہ کردا ہے۔ حضرت اخنس بن قیس فرماندے میں بڑا حیران ہویا کہ بابا اتنا لمبا سجدہ کیوں کردا ہے؟ ایک سجدہ کردا ہے پھر دوسرا سجدہ کردا ہے تے ایک لمبا ٹائم لگا دیندا ہے۔ حضرت اخنس بن قیس فرماندے نے کہ میں رات گزرنے دا انتظار نہیں کیتا، میں اس دی نماز ختم ہونے دا انتظار کر رہا سی، لیکن رات بھی نال ہی گزر گئی۔ جدو فارغ ہویا نا میں بابے دے نزدیک ہو کے بیٹھے ہاں، میں کہ بابا جی سمجھ نہیں آئی کہ نماز باقی معمول تے جا رہی ہے، الحمد شریف نو مناسب ٹائم دے رہی ہو، جڑی بات ایک چھوٹی صورت یا قرات کیتی جاندی ہے مناسب ٹائم دے رہی ہو، رکوع نو مناسب ٹائم دے رہی ہو، لیکن جدو سجدے دی واری آندی اتنا لمبا سجدہ اس سمجھ نہیں آئی۔ حضرت اخنس بن قیس فرماندے نے کہ بابا رو پیا بلند آواز سے رویا تے پھر نا دھیمے دھیمے لہجے دے نال ہلکے ہلکے انداز دے نال روئی جا رہی ہے۔ میں کہا بابا جی ذرا راز تو پردہ تے ہٹاؤ نا۔ آپ فرماندے ہو دوبارہ بلند آواز سے رویا، میں یکے بعد دیگر 3 مرتبہ بابے نو پوچھیا، آپ فرماندے ہو تینوں مرتبہ نا بلند آواز سے رویا تے کہندے بیٹا بات اس طرح ہے کہ میں نا نبی کریم سید عالم نور مجسم دے چہرہ بددہا دے لب مصطفیٰ جو ایک بات سنی ہے۔ میرے حضور نے فرمایا کہ جانتے ہو کہ انسان اپنے رب دے سب تو زیادہ قریب کس وقت ہوندا ہے؟ جانتے ہو؟ حضرت اخنس بن قیس فرماندے کہ میں کہ نہیں بابا جی میں نہیں جانتا۔ فرمایا پھر میں جاننا ہے۔ میرے کریم رسول نے فرمایا کہ جس وقت انسان سارا اپنا سجدے چ رکھدا نا وہ سب تو زیادہ اپنے رب دے قریب ہو جاندا ہے۔ جدو سجدے چ سر رکھدا ہے وہ سب تو زیادہ قریب ہو جاندا ہے۔ حضرت اخنس بن قیس فرماندے کہ مینوں نا ایک نئی چیز مل گئی، سیکھنے دی نئی چیز مل گئی۔ آپ فرماندے میں کہ بابا جی تسی کون؟ آپ فرماندے رو پے۔ فرمایا زمانہ نہیں جانتا لیکن میں رسول پاک دا صحابی ابو ذر غفاری ہاں، ابو ذر غفاری ہاں۔ یار کدی سوچتے صحیح مدینیوں چلے صحابی تے جاوے 70 نبیاں دیاں قبراں دی زیارت کرے تے امتی 1500 سال دور ہو کے آکے کہ قبر تے جانا بدعت شرک ہے۔ میں کہا دیکھتے صحیح تیری زبان دی غلاظت کتھوں تک جا رہی ہے؟ صحابی بھی تیری زبان دی درازی کو بچ نہیں پا رہے، او کوئی خدا دا خوف کر، میرے تے زبان درازی کر لاکھ باری کر، مینوں کوئی اعتراض نہیں، تو کرتا رہ۔ لیکن یاد دیکھتے صحیح نا کہ صحابہ ایمان دے ماڈل، میرے رسول پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میرے صحابہ ستاریاں دی مانند نے،
सितारियां दी मानिंद ने। या रसूल अल्लाह की मुराद है? हजूर फरमाते हैं कि जेड़ा मेरा उम्मती किसी एक सहाबी की नकल करेगा ना, वो नकल करते करते खुद नूं जन्नत च रह जाएगा। सारे सहाबा सितारियां दी मानिंद, किसी एक दी तकलीद कर। यार सोच ते सही ना, किसी एक दी तकलीद कर ते जन्नत तेरा मुकद्दर बन जाएगी। मेरे हजूर दे गुलामों, असी तकलीद का पैमाना बहुत छोटा कर बैठे, असी बड़ा नहीं कर रहे, असी अंदाज़े ज़िंदगी दुरुस्त नहीं कर रहे अपना। असी ना बस नमूदो नमाइश के कायल हो गए। अल्लाह रब्बुल आलमीन के नज़दीक इंसान सब तो ज़्यादा उदों होंदा है कि जो हाल ते सजदा च होवे, ते असी ते सारा दिन बाजार च, सारी रात मोबाइल च या बिस्तर च गुजार दिने। फिर साडा कुरब रब दे नाल किस वक्त ज़ाहिर होवेगा? सोचने वाली बात है यार। वज़ा में तुम हो नसारा तो तमद्दन में हनूद, ये मुसलमान हैं जिन्हें देख के शर्माए यहूद। अल्लाह दे फजल नूं तलाश करो, किस अंदाज से करना, खा सजदे करके कर, खा तू खैर खैरात करके कर, खा तू रिज़्क़े हलाल कमा के कर, खा तू अपने बच्चियां दे नाल प्यार करके कर। पता की है, बच्चे दे नाल प्यार करना भी ऐन दीन है, ऐन दीन है। मेरे रसूल पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया बेहतरीन मर्द पता केड़ा है? या रसूल अल्लाह केड़ा है? फरमाया जेड़ा अपने घर वालियां दे नाल बेहतरीन है, वो बेहतरीन मर्द है। जेड़ा घर वाले, जेड़ा सारे बाजार च मीठे मीठे बोल बोले, सारे ही आखन के माशाअल्लाह तुहाडी जुबान तो बड़ी अच्छी है, लेकिन घर च दाखिल होवे तो बीवी दे चेहरे ते तमांचा मार दवे, वो अच्छा शख्स नहीं हो सकता। वो नहीं अच्छा, बेहतरीन होए कि जेड़ा घर वाले, यानी जो नज़र आ रहा सो उसके अंदर भी होवे, ज़ाहिर बातन एक हो जाए, मुनाफकत निकल जाए। मेरे हजूर दे गुलामों बात को समझना, मेरे करीम रसूल अलैहिस्सलातु वस्सलाम दे ना फिर गुलामा ने दीन दा काम करके दिखाया। फिर साढ़े बुजुर्गां ने दीन दा काम इस तरह किया जिस तरह करना चाहिए। मैं कदी कदी पढ़ के हैरान हो जाना कि यार देखते सही ना कि कितना प्यारा अंदाज़े ज़िंदगी है। मैं सुबह भी ना दरस से फजर के दरस से एक बात की थी, मेरा ख्याल बड़े नए चेहरे नज़र आ रहे हैं, तो मैं दोबारा बात करता चला कि रसूल पाक अलैहिस्सलातु वस्सलाम ने जिहड़ी शरीयत छोड़ी है ना, इस शरीयत ने कुछ पैमाने कायम किए ना। अगर कोई शख्स इंतकाल कर जाए तो उसका मुर्दा वजूद बिस्तर ते पिया होवे, हुण उस मुर्दे के कुछ हकूक ने जिहड़े उम्मते मुहम्मदिया के जिम्मे ने, तो बड़े कम लोग उस हकूक के बारे च जानकारी रखते हैं कि वो किहड़े हकूक ने। मुर्दे का पहला हक यह है कि उसनूं गुसल दिता जाए, दूसरा हक यह है कि उसकी कबर तैयार की जाए, तीसरा हक यह है कि उसनूं कफन दिता जाए, चौथा हक यह है कि उसकी नमाज़े जनाजा पढ़ी जाए, पंजवां हक यह है कि मुहब्बत के नाल कबर से उतारिया जाए। एक बात याद रखना, कोई एक शख्स पूरी गली चो नमाज़े जनाजा च शामिल हो गया, सारी गली नूं सवाब मिल जाएगा। कोई एक भी शामिल ना होया तो सारी बस्ती गुनाहगार हो जाएगी। ऐसे तरह ही अगर किसी एक ने भी उसनू गुसल ना दिता, बगैर गुसल तो कफन पहनाया तो दफना छोड़िया, बिला जरूरत शरी माजूरी तो अलावा, तो सारे दी सारी बस्ती गुनाहगार हो जाए। तू लख बहाना लगाई कि मैं घर बैठा सी, मेरे पेट च दर्द सी, मैनू पता नहीं सी, महल्लेदार तो है सी ना, तेरा हक सी, उम्मते मुहम्मदिया च तू भी शामिल आ, तो पूरे मोहल्ले के ऊपर वो वाला कानून लागू हो रहा है। अगर तू उसनू गुसल कफन दफन नहीं दिता, तेरे तो अलावा भी किसी ने नहीं दिता, सुबह क़यामत जवाब दे हो जाएगा। किस तरह किनारे लगेगा, किस तरह जान छूटेगी। ये बात तू याद रखना। बड़े सारे अहबाब ना आके डर जाते हैं। मैं ना एक मुकाम पर चला गया, थोड़े दिन पहले की बात है, जनाजा पढ़ाना सी, मैं चला गया। मैं इस्लाहन तां बातें करता रहना कि ये मामलात साढ़े दौरे हाज़र च पेश आते रहते हैं, तो कोशिश करया करो कि यार अपने अकायद दुरुस्त करो, दीनी पैमाना थोड़ा सारा बड़ा करो, तो कोलो ही ना मुफ्ती बंदे रहा करो। किताब इंग्लिश की पढ़ के तो कहता फतवा मेरे को दीन का ले लो। वो साहिब कोई ड्रामेबाजी बंद कर, कोई खुदा का खौफ कर। दीन हो गया कि कोई रेडीमेड सूटां की दुकान हो गई, एक नहीं पसंद आया तो दूसरा उतार के बीबी के हाथ से थमा छोड़िया। कोई खुदा का खौफ कर। मैं चला गया, मैं जाके बैठा, बैठक च बैठे सी, कुछ बहसो शनीद हो रही सी, उफ्तो शनीद हो रही सी, बहसो मुबासा हो रहा सी। मैं बड़ा हैरान होया। उन्हां दा दामाद ना किसी होर मुकातिबे फिक्र दे नाल तअल्लुक रखदा सी। कहंदा जी कि जनाजा जिंज मर्जी पढ़ाओ, तो जनाजे तो बाद ना जल्दी नाल चारपाई चुक लैनी, उत्थे नहीं दुआ करनी। मैं बड़ा हैरान होया, मैं सुनदा रहा कि अच्छा
مینوں نہیں سی پتا کہ جلدی نال چارپائی چک لینی چاہیے. کہندا کیوں علامہ صاحب میں ٹھیک کہہ رہی ہوں کہ غلط کہہ رہی ہیں؟ میں کہ نہ صرف غلط کہہ رہے ہیں غلاست باقریاں ہیں. میرے حضور نے فرمایا الدعاء صلاح المومن، دعا تے مومن دا ہتھیار ہے. تے تو کہہ رہی ہے کہ مومن نہتا ہو کہ میدان چ اترے، حالانکہ رسول پاک فرما رہے ہیں ہتھیار ہے. میں تیری مننا کہ اپنے نبی دی مننا؟ کوئی خدا دا خوف کر یار، میں تے اپنے نبی دی مننا گا. وہ ساڈے نبی نے بڑا سونا دین دے کے ٹوریا ہے، بڑا پیارا دین تے مکمل دین دے کے چلایا ہے. میرے حضور دے غلام ذرا بات نو یاد رکھنا، بات نو یاد رکھنا. کہندا جی بات اس طرح ہے کہ میں بھی نا تھوڑا سارا دینداری ماحول چ جمیا پلیا جوان ہویا. میں کہ مینوں پتہ ہے تسی سارے ہی دینداری ماحول چ جمے پلے جوان ہوئے، ذرا خدا دا خوف کرنا تھوڑا جہا، میری بات نو دل دے کناں دے نال سننا. کہندا جی کہ جدوں انسان دے سانس نکل جان نا، سانس نکل جان تے پھر اس دے اوپر کوئی دعا اثر نہیں کردی، او دے اعمال او دے کم آندے نے. یہ اس دا موقف سی. کہندا کوئی دعا اثر نہیں کردی، او دے عمل اس دے کم آن گے. میں کہا صاحب ذرا اپنی بات تے ڈٹ جا، کلی بال ہے قبلہ. اگر تیرا موقف ہے یا نا کہ دعا کام نہیں کردی، صرف عمل اس دے کام آن گے، میں کہا پھر ڈٹ جا، اس تو اگے تو نہیں بڑھنا. تے میرے سوال دا جواب دے. جتھوں مرضی دنیا دے جڑے مرضی مولوی کولو، شیخ الحدیث کولو، مفسر قرآن کولو، وہ مفتی کولو جا کے فتویٰ لے کے آ کے نماز جنازہ کی ہے، آکھے گا نماز جنازہ ایک دعا ہے. میں کہا کہ پھر بغیر نماز جنازہ پڑھ کے دفنا کے دکھا تے صحیح، دکھا تے صحیح. تو کہہ رہی ہیں کہ دعا کام نہیں آندی، عمل اس نو کنارے لگان گے. میں کہا صاحب خدا دا خوف کر، قبلہ جی یہ بات کیتی ہے پھر ڈٹ جا. پھر میں نہیں تینوں کہندا کہ تو چھوڑ، پھر تو جنازہ بھی نہ پڑھ، پھر انجی دفن کر کے. کہ جنازے چ دعا ہو رہی ہے اللہم حیینا و میتینا و شاہدینا، یہ کی ہے ساریاں گواہی دے رہے ہیں اسی کہ مالک اس دی حیاتی اچھی گزری ہے، اس طرح ہے ٹھیک سی معاملات، انسان ہون دے ناتے غلطی کوتاہی ہو گئی، تو رب ہو کے معاف فرما دے. یہ ساریاں دعاواں ہو رہی ہیں. تو میں کہ قبلہ پھر نماز جنازہ پڑھنے کی کوشش نہ کری، اتنا کشٹ کیوں کرتے ہو؟ چھوڑو یار، کی ضرورت ہے نماز جنازہ پڑھنے کی؟ میرے حضور دے غلاموں بات نو یاد رکھنا. اے نا اسی لوگ صرف دین نو باریکی دے نال دیکھ دے نہیں، دنیاوی معاملہ آ جائے نا تے میں کپڑے ہی سلائی کروان جاواں نا، میں بعد وچ دینا ٹیلر نے کتے غلطی تے نہیں کیتی، تے دین سیکھن جائیے تے اسی کیوں نہیں چیک کرتے کہ سکھان والا غلطی تے نہیں کر رہے؟ ہر معاملے چ اسی چیک کر لینے ہیں، لیکن دینی معاملے چ اسی نہیں دیکھتے کہ دین سکھانے والا واقعتاً اس قابل ہے کہ اس کو دین سیکھیا جائے. اگر اس قابل ہے تو یار سیکھ، نو ٹینشن، کسی قسم دی پریشانی کوئی نہیں. جنازہ اٹھ گیا، معاملہ جس طرح میں چاہے سی میں کرنے سی، چل پیا جنازہ. وہ بھی قبلہ میرے نال چلی جا رہے سی. انہوں جس اماں دا انتقال سی نا تو انہاں دا بیٹا ذرا ضبط توڑ بیٹھا، ٹوٹ بھی جاندا کدی کدی ضبط، جدو صدمہ بڑا ہوئے نا. میرے کریم رسول علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ اپنے چہرے نہ نوچیا کرو، اپنے بال نہ کھینچیا کرو، اپنے سینے نہ پیٹیا کرو. تے حضور دے سگے بیٹے حضرت ابراہیم دا انتقال ہویا نا، 3 دن تے 3 راتاں دا بچہ دنیا تو گیا. تے حضور حضرت ماریہ قبطیہ دے حجرے چ داخل ہوئے تے بازواں تے اٹھا کے نا بیٹے نو باہر صحابہ چ لے کے آئے تے حضور نہ بڑا روئے، کھل کے روئے. ایک صحابی نے نا حضور دے زانو تے ہاتھ رکھیا، زانو تے ہاتھ رکھ، یا رسول اللہ سانو کہندے ہو کہ نہ رویا کرو تے خود رو رہی ہو. میرے کریم رسول نے ایک نظر ڈالی، فرمایا میں اے نہیں کہندا کہ رویا نہ کرو. صحابہ جدو کوئی اپنا بچھوڑا پا جائے تو رونا آ جاتا ہے. میں کہنا کپڑے نہ پھاڑیا کرو، سینے نہ پیٹیا کرو، بال نہ نوچیا کرو، چہرے زخمی نہ کریا کرو. انہاں طریقیاں تو منع کیتا ہے. باقی اپنا کوئی چلا جائے تو صحابہ رونا آ ہی جاتا، زخمی ایسا. کسی شخص کو اچانک ہی پتہ چل جائے کہ میرا او باپ جس نے کڑک دی دھوپ سے کھڑے ہو کے مینوں گھومن والی کرسی تک پہنچایا ہے، تو یار اس نو رونا نہیں آئے، آ جاتا ہے رونا. تو وہ اماں دا بیٹا نا ذرا ضبط توڑ بیٹھا، رو بیٹھا. تے وہ جڑے بحث و مباحثہ کر رہے سی کندھے نو دبا کے کہندے کہ پتر چپ کر جا، جدو روو نا تے مردے نو نا عذاب ہوندا ہے. تے میں بھی ذرا کندھے نو دبا لیا. میں کہ قبلہ بات اس طرح ہے کہ تسی کہہ رہے سی کہ دعا مردے نو نہیں پہنچتی، معاملات ختم ہو جاندے نا، وہ اپنے اعمال دے سر تے بننے لگے گا
تو میں کہا قبلہ ہونے اس نے رونا شروع کیتا تے کندھا دبا کے تسی کہہ رہے ہو کہ عذاب ہوندا ہے۔ میں کہا یہ جڑی قبر دی روڈ ہے 1 وے ٹریفک ہے کہ 2 وے ٹریفک ہے، عذاب پہنچ جاندا ہے تے ثواب نہیں پہنچدا؟ کوئی خدا دا خوف کر یار، جے ثواب بھی جا رہا ہے تے پھر یہ کوئی ایسے عمل کرو گے کہ جڑے والدین قبر چ تکلیف دین گے تے تیرے نزدیک وہ عذاب پہنچ رہا تے ساڈے نزدیک ثواب بھی پہنچ رہا۔ ایک بات یاد رکھنا، رسول پاک تسی سوچو کہ ویسے ہی بات کر کے میں حدیث سنا کے بات نو اگے نو بڑھنا ہے۔ رسول پاک علیہ الصلوۃ والسلام نا صحابہ چ بیٹھے نا تے حضرت سعد صحابی رسول نے داخل ہوئے، آ کے قریب بیٹھے، حضور نے سعد دے چہرے نو پریشان پایا، سرکار نہ خود سرک کے، یعنی بیٹھے بیٹھے تھوڑا سارا ریڑھ کی اگے نو سرکار سرک کی اگے نو ہوئے، سرکار نے آ کے نہ کندھے تے ہاتھ رکھیا، فرمایا سعد پریشان ہے یار، کائنات دا قانون ہے، جڑا شخص دنیا تے آیا اس نے جانا بھی ہے، منیا کہ ماں دا جانا بڑا تکلیف دے ہے، لیکن سعد صبر دا دامن نہ چھوڑ، کائنات دے خدا دا وعدہ اجرہم بغیر حساب، رب کہندا صبر تو کر، اجر تیرا رب بغیر حساب کتاب تو دے گا۔ سعد یار اجر بغیر حساب کتاب تو لینا ہے، صبر کر۔ حضرت سعد فرماندے نے یا رسول اللہ بات اس طرح دی نہیں، ایک چیز ہے جڑی مینوں بے چین کر کے بیٹھی ہے۔ حضور نے فرمایا وہ کیڑی چیز ہے؟ حضرت سعد فرماندے یا رسول اللہ مینوں انج لگدا ہے کہ میری ماں نو اللہ پاک اگر تھوڑی ساری مہلت عطا کر دے نا تے میری ماں کوئی صدقہ خیرات کر دی یا مینوں کوئی نصیحت کر دی کہ بیٹا فلاں چیز غریب غربا چ تقسیم کر، یا رسول اللہ مینوں انج لگ رہا کہ میری ماں نو مہلت نہیں ملی، میرے نال بات کرنے دا ٹائم نہیں ملیا، یہ چیز بے چین کر رہی ہے۔ حضور نے فرمایا کوئی بات نہیں، تو اپنی ماں دے نام تے کوئی ایسا عمل کر، لگا ماں دے نامے، تیری ماں نو اللہ اجر عطا کرے گا۔ یا رسول اللہ بہترین عمل کیڑا ہے؟ حضور نے فرمایا کھانا کھلانا غریباں نو تے پانی پلانا، یہ بہترین عمل ہے۔ حضرت سعد فرماندے نے کہ میں گلی چ نکلیا، دیکھو نا حضور نے کوئی یہ بات نو مشروط نہیں کیتا، شرط نہیں لگائی، اے نہیں کیا کہ 10 بندیاں نو کھانا کھلا یا 20 نو کھلا یا 50 نو کھلانا، نہ، حضور نے عام اعلان کیتا کہ سعد یار کھانا کھلانا تے پانی پلانا بہترین صدقہ ہے۔ حضرت سعد گلی چ نکلے، چاہتے تھے کہ گلاس پانی دا پلا کے بری ذمہ ہو جاندے، لیکن آپ فرماندے میرے کو آسائشاں سی، آسانیاں سی، رب تعالیٰ دیاں دتیاں نعمتاں دی انبار سی، میں ایک کنویں دے کنارے کھڑا ہویا، میں مالک نو طلب کیتا، میں کہا یار کنواں بیچنا ہے؟ اس نے مالک نے کہا ہاں تسی خریدنا ہے؟ میں کہا ہاں۔ آپ فرماندے جو اس نے قیمت مانگی نا میں منہ مانگی قیمت اس نے دے چھوڑی۔ تے حضرت سعد نے اس کنویں دے منڈیر تے کھڑے ہو کے کیا کہ سعد دی ماں دا کنواں ہے۔ اج بھی جڑے حاجی مدینہ پاک چ جاندے ہیں نا وہ ایک آب زمزم لے کے آندے نا، تے جڑے ماہر حاجی ہو جانا زیارتاں ساریاں کرنے نے، پھر کچھ حاجی آندے نا وہ کہندے جی یہ آب زمزم ہے، یہ آب شفا ہے، پوچھو نا آب شفا کتوں لے کے آئے ہو؟ کہندے سعد دی ماں دے کھوہ چوں لے کے آئے ہیں۔ میرے حضور دے غلاموں صحابی رسول اپنی ماں دے نام دا صدقہ جاریہ کر کے جائے تے 1500 سال دور کھڑا ہو کے مردود آکھے کہ پہنچدا نہیں۔ میں کہا رسول طریقہ سکھا رہے نا، صحابہ عمل کر کے دکھا رہے نا، تے تو پھر آکھے کہ پہنچدا نہیں، تے تیرے اگے 2 ہاتھ تے او تیرا رستہ اے میرا رستہ۔ صاحب کوئی خدا دا خوف کرنا ہے تے یہ جڑا صحیح عقیدہ نا اس نو اپنے دامن چ سمیٹ کے رکھیا کرو۔ اسی الحمدللہ بڑے نسبتاں آنے ہیں، اسی کوئی ایویں ہی تھوڑے بیٹھے ہیں۔ حضرت شیخ عبدالقادر جیلانی علیہ الرحمٰن آپ دے بارے ایک بات مشہور ہے کہ آپ نے نا 40 سال عشاء دے وضو دے نال فجر دی نماز ادا کی تھی، 40 سال، کوئی چھوٹی بات نہیں۔ اے پیر باہو علیہ الرحمٰن فرماندے نا کہ عارف دی گل عارف جانے کی جانے نفسانی، کہندے ولی نو ولی سمجھ سکدا عام بندہ نہیں سمجھ سکدا۔ تے اگر میاں محمد بخش عارف کھڑی دی بولی بولا فرماندے خاصاں دی گل عامہ اگے نہیں مناسب کرنی، میں تو بڑا خاص سمجھ کے بات کرنی ہے، یہ مت کوئی سمجھے کہ عام ہو، میرے واسطے الحمدللہ بڑے خاص ہو یار، یقین کرو میں بڑیاں جگہ تے خطابت کر کے آنا، میں دیکھنا لوگ بعد وچ بیٹھ جاندے ہیں، کسی دا چہرہ ادھر نو جا رہا ہوندا کسی دا ادھر نو، تسی یہ بات ٹھیک نہیں کیتی کہ لڑکے لڑکی دا کٹھا پڑھنا جائز نہیں۔ میں کہا شریعت کہہ رہی ہے نہیں جائز، میرا اس کے اندر کی قصور ہے؟ اگر کوئی پڑھ رہا ہے تو اس کی مرضی ہے، یہ موجودہ حالات ایسے بن گئے کہ سارے بچے بچیاں اکٹھے پڑھ رہے، لیکن شریعت اجازت نہیں دے رہی اجازت۔
میں کہا تیرا ویسے ہی چہرہ وال تھال ہوئی جا رہی ہے۔ میرے رسول پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا سامنے ظلم ہوندا دیکھیں تے اپنی طاقت دے زور تے اس نو روک دے، نہیں روک سکتا تے زبان دے نال منع کر، یہ بھی نہیں کر سکتا تے اس نو دل چ برا جان، تینوں اس کا بھی اجر عطا کیتا جائے گا۔ تے جے تو دل چ بھی برا نہیں جانے گا، جس طرح ظالم ظلم کر کے گناہگار ہو رہی ہے تو دیکھ کے گناہگار ہو رہی ہے، برابر دا شامل ہو رہے ہیں۔ میرے حضور نے فرمایا ظالم کا مددگار بھی ظالم ہے، ظالم دا مددگار بھی ظالم ہے۔ تے جڑا نال جسارت کرے، چسکا لگائے، دیکھے کہ اس مکاتبے فکر دا زور بڑھ گیا تے انہاں دے نال ہو کے بیٹھ جائے، ادھر زور بڑھ گیا تے انہاں دے نال ہو کے بیٹھ جائے۔ تے میں کہا نا دو رنگی چھوڑ، یا کرنگ ہو جا، یا سراسر سنگ ہو جا، یا موم ہو جا۔ حضور شیخ عبدالقادر جیلانی علیہ رحمٰن دی بارے چ میاں محمد بخش عارف کھڑی دا ترازو دیکھنا، خاصاں دی گل عامہ اگے نہیں مناسب کرنی، میٹھی کھیر پکاؤ محمد کتیاں اگے درنی۔ آپ فرماندے جڑا عام بیٹھا ہوئے نا، جڈی مرضی قیمتی بات سنا، انجا کہ جن کھیر سونی بڑی پکا کے تے کتے نو کھلا دیتی، پھر کتے نو کھیر ہضم نہیں ہوندی، یہ بھی مسئلہ سنتے جاؤ، اس نو کھیر ہضم نہیں ہوندی، وہ کھا کے چلا جائے نا، جتنا مرضی سفر کر لے آخر اس نے الٹی کاری دینی، اس نو نہیں ہضم ہوندی۔ تو اسی طرح اچھی بات وہ نالائق شخص نو ہضم نہیں ہوندی، وہ سن کے جتنا مرضی ہاضمہ درست کر کے چلا جائے نا، کیتے نہ کیتے جا کے بکواس کرے گا، گل دوستی اندروں نکلے گا۔ خاصاں دی گل عامہ اگے نہیں مناسب کرنی۔ میاں صاحب نے فرمایا جنہاں تنا وچ عشق نہیں رچیا، کتے انہاں تھی چنگے، مالک دے گھر راکھی کردے، سابر بھکھے ننگے، کتے بہتر نہ یار۔ تے ذرا دیکھتے صحیح نہ کہ تیرا معیار زندگی کی ہے، تیرا پیمانہ کتوں تک جا رہی ہے، عشق رسول دی اندر تیری پرواز کتوں تک پہنچی ہے۔ اگر صرف باتیں تک محدود ہے تو پھر صاحب تبدیلی لے کے آ، کوشش کر، مٹا دے اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہیے کہ دانا خاک میں مل کر گل و گلزار ہوتا ہے۔ دین سیکھنا نہ شرم نہیں محسوس کرنی۔ حضور شیخ عبدالقادر جیلانی علیہ رحمان نے 40 سال عشاء دے وضو دے نال نماز فجر ادا کی تھی۔ ایک وقت ایسا آیا کہ آپ نے قرآن پاک دا دورہ قرآن شروع کیتا تے لوگاں نو قرآن دی تفسیر سمجھاندے رہے ہیں۔ میں ایک مقام تے عرض کی تھی کہ شیخ عبدالقادر جیلانی لوگاں نو قرآن دی تفسیر دا درس دیندے رہے ہیں۔ ایک شخص کہندا جی کہ پیر ہو کے درس دیندے رہے ہیں۔ میں کہا بیماری تھوڑا عرصہ ہویا لگی تھی کہ پیر کٹوانے تے ہاتھ چموانے صرف پیر نو آندے نا، باقی کچھ نہیں آندا۔ ساڈے جڑے بڑے بزرگ سی نا وہ قرآن دا درس بھی دیندے رہے نا، رسول پاک دے فرمان دا درس بھی دیندے رہے نا، وہ ہر وقت دین دا کام کر کے دکھاندے رہے نا۔ تے شیخ عبدالقادر جیلانی علیہ رحمانہ قرآن دا درس دیندے سی، بڑے سونے انداز چ درس دیندے سی، بڑے پیارے انداز چ درس دیندے سی۔ تے یہ بہت بڑے محدث محدث ابن جوزی علیہ رحمہ، آپ نے اپنی کتاب دے اندر اس واقعہ تو قبل ایک بات لکھی سی کہ جڑا صوفی ہوندا صوفی ہوندا ہے جاہل ہوندا ہے، یعنی جڑا اللہ اللہ کرتا ہے تے اکیلا اللہ اللہ بھی نہیں کیتا جا سکتا۔ پیر باہو نے فرمایا علم و باج جو کرے فقیری، کافر مرے دیوانہ ہو۔ جڑا بغیر علم تو فقیر بن جائے، یعنی انہوں پتہ ہی نہیں ہے کہ نماز پڑھنے دا طریقہ کی سی، قرآن دے آداب کی سی، مسجد دے آداب کی سی، جنازے دے تقاضے کی سی، اگر اس نو نہیں پتا تو پھر یقین کرو جڈی مرضی فقیری کر لو کافراں طرح مر جائے گا۔ علم و باج جو کرے فقیری، کافر مرے دیوانہ ہو۔ سہ وریاں دی جڑا کرے عبادت، روے اللہ کنو یگانہ ہو۔ غفلت کنو نہ کھل سن پردے، تے دل جاہل بت خانہ ہو۔ میں قربان ہونا تو میرا کامل باہو، جنوں ملیا پیر یگانہ ہو۔ میرے حضور دے غلاموں ذرا بات کو سمجھنا، حضرت شیخ عبدالقادر جیلانی دا دور سی تے آپ دا ایک مرید سی تے جڑا شاگرد حضرت محدث ابن جوزی علیہ رحمٰن دا سی۔ وہ شاگرد کہنا میں بیٹھا سی، محدث ابن جوزی علیہ رحمٰن دا کول آیا کہ صوفی جڑا ہے یہ جاہل ہوندا ہے۔ میں بڑا حیران ہویا، میں کہا حضرت جی یہ تو بڑی جسارت ہے، بڑی جرت ہے کہ تسی کہہ رہی ہو کہ صوفی جاہل ہوندا ہے، صوفی تو بڑا عالم بھی ہوندا ہے۔ فرمایا تو کس دی بات کر رہی ہیں؟ آکھیا حضور میں شیخ عبدالقادر جیلانی علیہ رحمٰن دی بات کر رہی ہوں۔ فرمایا تو انہاں نو جاننا ہے؟ جی حضور میں انہاں دا مرید ہاں۔ فرمایا چل نہ چاہ کے تیرے پیر نو چیک کر کے آنے۔ تیرا پیر کی کردا ہے؟ حضور وہ درس قرآن کردا ہے۔ تیرا پیر ہو کے درس قرآن کردا ہے؟ جی حضور وہ درس قرآن کردا ہے۔ حضرت محدث ابن جوزی علیہ رحمٰن اٹھ کے اپنے شاگرد نال جڑا مرید سی شیخ عبدالقادر جیلانی دا چل پے،
آ کے بیٹھے تے دیکھا کہ بغداد شریف کا ایک بڑا میدان ہے تے عوام الناس تا جمع غفیر ہے، بڑے بڑے علماء صلحاء فصحاء وہ شیخ الحدیث شیخ القرآن آ کے بیٹھے تھے، علم دی پیاس گزار ہیں تے اللہ دا پیارا ولی الحسنی والحسینی سید شیخ عبدالقادر جیلانی ممبر تے آ کے بیٹھے تے قاری صاحب نو آکھیا کہ کھڑے ہو وہ۔ قاری صاحب نے ایک آیت قرآن دی تلاوت کی تھی تے محدث ابن جوزی دا شاگرد فرماندا کہ میں بھی اپنے استاد دے لاگے بیٹھ گیا تھا، میرے استاد نے بڑی قیمتی کبا پہنی دی سی، قمیض پہنی دی سی، بڑا تگڑا جبہ پایا دا سی۔ آپ فرماندے میں بھی نہ نزدیک بیٹھ گیا تے شیخ عبدالقادر جیلانی نے قاری صاحب نو ایک آیت تو بعد بٹھا دیتا، اس دی ایک تفسیر بیان کیتی تے میں استاداں دے چہرے وال دیکھے، انہوں نے کیا مینوں آندی سی۔ حضور نے دوسری تفسیر بیان کیتی، میں استاداں دے منہ وال دیکھے، انہوں نے کیا آندی سی۔ فرماندے یکے بعد دیگر نا شیخ عبدالقادر جیلانی نے 12 تفسیراں بیان کیتیاں، آیت ایک کے تفسیراں 12 نے 12 بیان کیتیاں۔ میں استاداں دے چہرے وال دیکھیا، انہوں نے کیا مینوں آندیاں سی۔ کہندے جدو 13ویں تفسیر بیان کیتی نا استاد کہندے اے نہیں سی آندی، کہندے پھر 14ویں بیان ہوئی، پھر 15ویں، یکے بعد دیگر 40 تفسیراں بیان کیتیاں۔ اس مرد کلندر نے بظاہر ہاتھ نہیں چموائے، دنیا نو دین دا کم کر کے دکھایا۔ یار او حضرت عارف رومی علیہ الرحمہ فرماندے سی پیر کامل صورت ذل علا، پیر ہووے کہ چہرہ پیر دا دیکھیں یاد رب آ جائے، پیر ہووے۔ میرے حضور دے غلام شیخ عبدالقادر جیلانی نے 40 تفسیرہ بیان کیتیاں تے اپنے رومال نو کندھے تے رکھ کے آکھیا کہ ہوں نہ ذرا کال چو نکل کے تے حال چ آنے ہیں تے محدث ابن جوزی علیہ الرحمہ تڑپ اٹھے، اپنی قمیض نو پھاڑ بیٹھے، آکھیا حضور میں تے آج تک سمجھدا سی کہ سب تو زیادہ تفسیراں مینوں ہی آندیاں نے، سب تو زیادہ علم میرے کول ہی ہے، لیکن حضور سمجھ تے مینوں اے آئی ہے کہ جس طرح دا علم تواڈے کول ہے شاید کسے ہور دے کولوں ہووے۔ فرمایا تو علم تے تکبر کرنا سی، تکبر نہیں کردے، اسی علم تے عمل کر کے مزہ لینے ہیں، مزہ لینے ہیں۔ صاحب وہ جڑے صوفی لوگ ہوندے ہیں نا وہ علم تے عمل ہو رہا ہوندا ہے، جدو علم تے عمل ہو جائے تے پھر ولی بن جاندا ہے، تے جے صرف علم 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 ہی رہ جائے نا کدی کدی بندہ گمراہ بھی ہو جاتا ہے، یا بڑا ہی اللہ اس میں عزت دے تے صرف عالم بندہ اس تو اگے نہیں جانتا۔ کوشش کرو علم دے نال عمل بھی۔ حضور شیخ عبدالقادر جیلانی تے آخری بات آپ نے نا اشراق دی نماز تو لے کے ظہر تک نا 13 کتاباں پڑھان دے رہے نا مختلف علوم دیاں، اج تک جامعۃ الازہر مصر دے شہر قاہرہ دے اندر ہے تے جامعۃ الازہر دنیا دی سب تو بڑی اسلامک یونیورسٹی ہے تے جامعۃ الازہر چ تحقیق ہو رہی ہے کہ دنیا تے اج بھی کوئی ایسا استاد موجود نہیں کہ جڑا 13 علوم ایک دن چ ایک کلاس چ کھڑے ہو کے پڑھا دے۔ تے سوچو تے صحیح نہ پھر شیخ عبدالقادر جیلانی کس پائے دے ولی سی۔ دعا کریا کرو مالک سانو ولیاں دے سائے چ زندگی عطا فرمائے، ولیاں دے سائے چ گزارنے دی تے ولیاں دے سائے چ دنیا تو اٹھنے دی توفیق عطا فرمائے۔ واخر دعوانا ان الحمدللہ۔